مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرد وقنا عذاب المرد وقنا عذاب الميزان ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا الہ العالمین یا احکم الحاکمین اپنے پیارے محبوب حضور اکرم سرکار دو عالم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے مولا دی اس محفل نو اپنے دربار اپنے محبوب دے دربار اپنے کرم اپنے فضل اپنی رحمت دے نال شرف قبولیت عطا فرما دوران محفل ساری زبان تو کوئی نازیبہ جملہ سرزد ہو گیا یا کوئی ایسی حرکت سرزد ہو گئی جو تیرے اور تیرے محبوب دی بارگاہ دے شایع نشان نہیں مولا سی گناہگار انسانوں معاف فرما مولا محفل پاک دا ثواب ذکر اذکار دا ثواب دعا و مناجات دا ثواب لنگر شریف دا ثواب مولا تیرے دربار پیش کرنے ہیں تیرے محبوب دی بارگاہ اقدس پیش کرنے ہیں اپنے فضل اپنے کرم اپنی رحمت نال قبول و منظور فرما حضور علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال جمیع انبیاء اولیاء صالحین صالحات مومنین مومنات مسلمین مسلمات سیدنا آدم علیہ السلام کو لے کے آج تک جتنے مسلمان مرد و زن اس دنیا تو رخصت ہو گئے نے سب دیروان پیش کرنے ہیں قبول و منظور فرما خصوصاً اہل بیت رسول آل رسول اصحاب رسول شہداء کربلا اسیران کربلا آئمہ اہل بیت اطہار اور اولیاء امت دی ارواح مقدسان تحفتاً ہدیتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے ہیں قبول و منظور فرما بالخصوص صاحب مزار عاشق جمال ذات عارف حقائق و اسرار حضرت میاں علی حیدر ملتانی الہاشمی رحمت اللہ تعالیٰ علیہ اور آپ کے خاندان میں جتنے افراد چھوٹے بڑے مرد و زن اس دنیا کو رخصت ہو گئے نے سب دی ارواح نے تحفتاً ہدیتاً نذرانتاً ایثار ثواب کرنے قبول و منظور فرما جتنے مسلمان حاضر نے سب دے مولا جڑے عزیز و اقارب اس دنیا کو رخصت ہو گئے نے ان تمام دی ارواح نو پیش کرنے قبول و منظور فرما مولا اس آستان پاک نو تا ابد آباد و شاد فرما حقیقت دے محبت دے معرفت دے عرفان دے ولایت دے وحدت دے سرچشمے جڑا حضرت میاں علی حیدر صاحب دی ذات تو جاری ہوئے مولا انہوں نے تابت جاری و ساری فرما مولا سانو ایسی ہستیاں دے اشعار تو کلام تو آپ دے افکار تو آپ دے تعلیمات تو کچھ سکھن دی کچھ حاصل کرن دی توفیق عطا فرما مولا رحم فرما کرم فرما فضل کر مولا سب دے حالوں تے اپنا خصوصی فضل فرما سب دے گھراں جو بیماری تنگی پریشانی مشکل تکلیف مصیبت دور فرما سب دے مال جان رزق اولاد عمل ایمان دے وچ برکت فرما مولا اس گاؤں تے اس بستی تے ایک درمن والیاں تے سب دے حال تے اپنا خصوصی فضل فرما سب نو اسلام دی زندگی عطا فرما اور سب دا خاتمہ بال ایمان فرما ذوق شوق دیوی ربا اپنا تو دیوی غیر دا وہن بلا بیلی جام دے توحید دے مٹ وچوں منگا اے انعام صدا بیلی رکھی مست علست دے قول ہوتے کیتا قول جو کالو بلا بیلی بکر نفس شیطان دے ہین وڈے لمی امن امان بچا بیلی ربا بخش تمامیاں مومنانو کری اپنا فضل عطا بیلی نزا وقت اخیر تے پھیر کری کلمہ پاک زبان تے آبیلی خدایا بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی بر قبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی حبیبہ و خیر خلقہ و نور عرشہ و قاسم رزقہ محمد و علی آلہ و اصحابہ و اہل بیتہ اجمعین برحمتہ خیر و ڈاک صاحب دی طرفوں اعلان ہے اور بھائی تنویر دی طرفوں اعلان ہے کہ سبھی احباب لنگر کر کے جامیں اللہ تعالیٰ تنو سب نو آباد و شاد رکھے خوش رہو ہستے رہو راضی رہو بالکل حضور منگو دعا کی میاں مشتاق صاحب بانیاں نے محفل ہیں
بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا الہ العالمین یا حکم الحاکمین تمام حاضرین محفل دی نیک جائز دلی حاجات خواہشات تمناواں نو حضور دے صدقے حضور دی آل دے صدقے پورا فرما مولا سب دی پریشانیاں نو دور فرما تکلیفاں نو دور فرما مولا مصائب و آلام تو اپنی پناہ وچ رکھ سب دے ایماناں نو فتنیاں تو محفوظ فرما سب نو ہدایت عطا فرما الہی بحق بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دستو دامان آل رسول وصلی اللہ تعالی علی حبیبی و خیر خلقی و نور عرش محمد و علی آلہ و اصحابہ اجمعین.